بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر سورة العصر مکی سورت دا ہجرت تمخ نازل لے پہ اعتبار دا ترتیب قرآنی سرا یوسل درین دی دا نازل دو پہ لحاظ سرا دیار رسم سورت پدی سورت کی یو رکو تری آیاتون دی تمخ کی سورت کی دمال دیروال بیان چاہستاسو دا غفلت سبب دی اس پدی صورت کی دغی غفلتنا دوتلو اصول ذکر کی گئے چاہا ایمان او اعمال صالحہ دی شاید نزول دا دی آیتون داسد ابو الاسد پا مکہ مکرمہ کیو کافرو داد ابو بکر صدیق رضی اللہ عنہ دا جاہلیت دا زمانے ملگرے کلچ ابو بکر صدیق رضی اللہ عنہ ایمان لو ندی ابو الاسد ابو بکر صدیق سے باندے دیر افسوس ہو چھتا خودے اقل منس انسان ہے تا خود دنیا کی چرتا پا تجارت کے نقصان نو کڑے سنگ دا سے غٹ نقصان دے پل دا پلانی کا دن دے پریخ ہو دو اولاد بل دن تلاڑ ابو بکر صدیق رضی اللہ عنہ دتا فرمائل چی بے وقف انسان ما دین حق قبول کو کلمم نقصان نہ کرے زخ اس کامیابی تراغل اللہ پاک دا صورت نازل کر پدی صورت کے اللہ پاک قسم کی بزمانہ پر عصر نو عصر نو مراد یا زمانت یا دا عصر نو مراد آت دا مازیگر منزو وقت نو عصر نہ مراد یا مازیگر وقت یا عصر نہ مراد زمانہ نو کہ زمانہ مراد چیز نبی کریم صلی اللہ علیہ وسلم زمانہ دا او کہ مازیگر شنو عام مازیگر دا برکتی وقت پر اوقات بانی اب یا دا ناکام انسان عمر ذکر کی گئی چکم انسان ایمان او اعمال صالحہ اختیار نکی دا انسان ناکام دی اب یا دا کامیابی اصول ذکر کی گئی کہ ایمان دی اعمال صالحہ دی دا نیکی دعوت تی او دا صبر دعوت تی فرمائی والعصر قسم دی پا زمانہ بان ان الانسان لفی خسر بے شکا دا انسان خامخا پتاوان کری دا تاوان نچ محفوظ یل الا الذین آمنوا مگر کسان چغ ایمان نوڑی وعملوا صالحات عمل نیکڑی دنے کے وتواصوا بالحق وتواصوا بالصبر اور یہ حکم کیو بلتا حق او حکم کیو بلتا دا صبر